السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہند کو اسلامی و دینی چینل ہوتا تستا اپڑا پرا محمد فاروق عرف بابو تنولی بہت ساری دعاواں نالے حاضر تھے. اللہ اساں سارے کا غیب دے خزانے بچا وسعت والا رزق عطا فرما اور ہدایت والی زندگی نصیب فرما. سب تو پہلے ہند کو اسلامی چینل ہوتا اسی سارے مل کے آقا دو جہاں سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود شریف پڑھ دے. مل کے پڑھے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ہند کو اسلامی و دینی چینل ہوتا تساں واسطے تستی زندگی بچے پیش آن والے جڑے مسائل تھے وہ روزانہ نوے جڑے تھے نا بیان کیتے جلدے. تستا حق تھا ویڈیو کا آخر تک دہ دے کرے. دہنوں تو بعد اگر تساں کا مسئلہ سمجھ آئے جلا تو تسی اس ویڈیو کا شیئر ضرور کر دے کرے. آج دا مسئلہ تھے سلام دے بارے بچے. آج دا مسئلہ تھے سلام دے بارے بچے. پہلی گلے سمجھے کہ اسی مسجد بچے داخل ہوں دے مسجد بچے اساں کا سلام کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے. یہ بہت ضروری مسئلہ تھا. تے غلط سمجھے اچھی طرح غور نالے سنیا. اسی جس وقت مسجد بچے داخل ہوں دے اگر لوگ تلاوت نہ کر دے نماز نہ پڑھ دے اپنے ذکر بچے مشغول نے ویسے بیٹھے دے تے انہاں کا اسی سلام کر رکھ دے. لیکن ایک آدمی نماز پڑھ دا تلاوت کر دا عبادت بچے مشغول تھے ذکر و اذکار کر دا اس تے سلام اساں کا نہیں کرنا چاہیے. اس کا سلام نہیں کرنا چاہیے. یہ گل تساں کا سمجھ اے گی. یہ گل امید تھی کہ تساں کا سمجھے گی. دوسری چیز دوران اذان مطلب جس لئے اذان ہوندی تے اسی آیا سلام کر حق دے ایک دوی نالے ایک دوی کا سلام آ حق دے کہ نہ حق دے. ٹھیک ہے. دوران اذان اساں کا سلام نہیں کرنا چاہیے بلکہ اذانہ دا جواب دینا چاہیے. دوران اذان سلام نہیں کرنا چاہیے بلکہ اذانہ دا جواب دینا چاہیے. اور اسی طرح بہت سارے لوگ بیٹھے دے روٹی کھان دے کھانا کھان دے یا کوئی اس طرح دی چیز کھان دے باہر اسی داخل ہوئے کہ آیا کھانا کھانوں والے ہوتے روٹی کھانوں والے کا اسی سلام کر آگ دے کہ نہ کر آگ دے. غلط سمجھا. جڑے لوگ کھانا کھان دے ہوئے روٹی کھان دے ہوئے انہاں کا سلام کرنا مکروہ ہے. انہاں کا سلام کرنا مکروہ ہے. ہاں کہ آدمیوں کو پوکھ لگی دی وہ دوسرے کا اشارتاً سمجھانا چاہتا کہ میں بھی روٹی وچ شامل ہوں اس وجہ تو سلام کر آگ دا اس وجہ تو سلام کر دا تو پھر گنجائش تھی. اور تیسری چیز ایک آدمی تلاوت کردا تلاوت بھی جو مصروف ہے آیا اسی اس تلاوت بھی مصروف آدمیوں کا سلام کر آگ دے یا نہ کر آگ دے. تلاوت بھی مصروف آدمیوں کا سلام کر آگ دے یا نہ کر آگ دے. تے مرے پراؤں بزرگوں جڑ آدمی قرآن دی تلاوت کرا تلاوت کرنے والے آدمیوں کا سلام نہیں کرنا چاہیے. سلام نہیں کرنا چاہیے. اور آپ علیہ الصلوۃ والسلام دا فرمان تھے کہ تساں کا میں ایک جی شے دساں کہ جیڑی تسی کر لینا تساں بچے محبت بڑھ جلی. صحیح تھا. انہاں بچے ایک تھی سلام عام کرنا ایک دوی نالے سلام کا عام کرنا سلام نالے محبت بڑھ جلدی. اللہ تبارک و تعالی اساں سارے کا عمل کرنوں دی توفیق عطا فرما ہدایت والی زندگی نصیب فرما. نبی